بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی علی رسولہ الکریم اما بعد فقد قال النبی صلی اللہ علیہ وسلم السفر قطعۃ من العذاب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اسارے پیارے دین اسلام نے اساگوں اسلامی زندگی گزارن دے طور طریقے سکھائے ہیں جنہاں طریقوں کو اختیار کر کے اساں معاشرے دے بہترین شہری بن سکتے ہیں، بلکہ دوجے لوگاں واسطے ایک مثال تے نمونہ بن کے زندگی گزار سکتے ہیں۔ اج اساری تقریر دا موضوع ہے آداب سفر۔ قرآن و حدیث دی روشنی تے روزمرہ دے تجربے دے نال یہ گال ثابت ہے جو سفر ایک مشقت دی شے ہے، چاہے ہوائی جہاز دا سفر ہوئے تے بھاویں ریل گاڑی یا عام بساں دا سفر ہوئے۔ شریعت پاک نے مسافر آدمی دے حالات دی رعایت کرندے ہوئے 4 رکعتاں والی نماز کو 2 رکعتاں دے حکم وچ تبدیل کر دیتا ہے۔ مثلاً پیشیں دیگر تے کفتاں دیاں 4 رکعتاں والی نماز سفر دے اندر 2 رکعتاں پڑھیاں ویسن۔ دین اسلام دے اس حکم کو قصر آکھا ویندے۔ قصر دا معنی ہے 4 رکعتاں کو 2 پڑھنا۔ ایویں روزے دے متعلق بھی مسافر آدمی دے واسطے آسانیاں ہیں۔ روزہ اگر مسافر کو تکلیف دیندے یا اوکھا کرندے تول مسافر آدمی اللہ پاک دی دتی ہوئی رخصت تے عمل کرے، یعنی سفر وچ روزہ نہ رکھے۔ البتہ سفر کو واپس آ کے گھر پہنچ کے انہاں روزاں دی قضا کرے۔ جویں نماز روزے دے اندر مسافر کو سہولت دتی گئی ہے، ایویں مسافر آدمی تے جمعے دی نماز تے عید دی نماز بھی واجب کونی۔ جویں عورتاں تے بیماراں دے اُتے جمعے دی نماز تے عید دی نماز واجب کونی۔ لہٰذا ہر آدمی کو سفر تے حضر دے مسائل سیکھنے چاہیے۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارک ہے، السفر قطعۃ من العذاب، سفر عذاب تے تکلیف دا ایک ٹکڑا ہے۔ اگرچہ پہلے زمانے دی بنسبت اج دے زمانے دے سفر آرام دہ ہیں، آسانیاں آ گئی ہیں، سہولتاں آ گئی ہیں، لیکن ول بھی مسافر کو چاہیے جو سفر تے ونجن کو پہلے ذہنی طور تے اپنے آپ کو تیار کر کے ونجے۔ خدا نخواستہ کل کو سفر دے اندر کوئی تکلیف پیش تھیندی ہے تا مسافر آدمی ذہنی طور تے اون تکلیف کو برداشت کرن واسطے پہلے کل تیار ہوئے۔ سفر دے اندر خاص طور تے مسافر آدمی دے اخلاق کو ڈٹھا ویندے۔ دیکھا اے بزرگاں واسطے یا خواتین تے چھوٹے بچوں واسطے قربانی دے کے سیٹ چھڑین دے یا نہیں۔ اصل کمال تے یہ ہے جو مسافر آدمی دا سفر بھی جاری ہوئے تے مخلوق خدا دی خدمت بھی نال جاری ہوئے۔ این شے دا نا ہے ہم خرما و ہم ثواب، حج وچ تے خرید وچ۔ سفر دے اندر مسافر دیاں ذمہ داریاں ود وینیاں، این واسطے کوئی مسافر دوجے مسافراں واسطے تکلیف دا باعث نہ بنے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر انہاں دی عدالت وچ کیس آیا۔ امیر المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ نے ان کیس دے گواہاں دی تعدیل کروائی، یعنی عام لوگوں کو پوچھا جو اے گواہ کیویں ہیں، عادل تے سچے ہیں یا نہیں۔ بعض لوگوں نے آکھا گواہ بڑے نمازی تے غازی ہیں، بڑے اچھے تے نیک لوگ ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، میں کو گواواں دیاں نیکیاں تے بزرگیاں نہ دساؤ، میں کو اے دساؤ جو تساں انہاں گواواں دے نال کوئی بے شرا خرید و فروخت کیتی ہے یا نہیں، کیونکہ خرید و فروخت دے نال انسان دے معاملات تے دیانتداری دا پتہ لگدا ہے۔ یا تساں انہاں گواواں دے نال کنا گوانڈی رہ وے، کیونکہ گوانڈی کو اپنے گوانڈی دے گزران دا پتہ ہوندا ہے، جو ان دے مزاج کیویں ہے، ان دی طبیعت کیویں ہے، ان دی فطرت کیویں ہے۔ یا انہاں گواواں دے نال کنا سفر کیتا وے جو انہاں دے اخلاق دا پتہ لگا ہوئے۔ لوگاں نے نفی دے اندر جواب دیتا، یعنی لوگاں نے آکھا امیر المؤمنین اساں نہ انہاں دے نال کوئی بے شرا کیتی ہے، نہ انہاں دے گوانڈی رہے ہیں اور نہ انہاں نال کنا سفر کیتا سے۔ امیر المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں گواواں دی گواہی مسترد کر دیتی تے ان کیس دی پیروی چھوڑ دیتی۔ این واقعہ نے
اساں کو دسا دیتا ہے جو سفر دے بھی بہت سارے مسائل دا دار و مدار ہے۔ اللہ رب العزت اساں ساراں کو معاشرے دا ایک بہترین شہری بنن دی توفیق نصیب فرماوے اور انہاں گالیاں دے اوتے ساراں کو عمل پیرا ہون دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔